السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اور اسی اج 76 5L، تحصیل و ضلع ساہیوال، اس پنڈ دے اندر موجود ہاں اور حکیم عبدالغفور بھٹی صاحب جیہڑے کہ ایتھے پھوڑا پھنسی دا علاج کردے نیں اور میرے بڑے دوست نیں اچھے قاری مظہر اقبال فریدی صاحب، انہاں نوں کچھ چند دن پہلے اک زخم ہو گیا، اک پھوڑا نکل آیا، جیہڑا کہ انہاں نوں بڑا تنگ کرن لگ پیا، اوہدا علاج نہ ہو رہیا، علاج نہیں ہو رہیا۔ اسی جناب فیر اس ٹائم حکیم عبدالغفور بھٹی صاحب کول آئے اور انہاں نے علاج کیتا۔ اس ٹائم قاری مظہر اقبال فریدی صاحب ہوری بالکل ٹھیک ٹھاک نیں اور انہاں دی زبانی تے ڈاکٹر صاحب دی زبانی تہانوں ایہہ ساری گفتگو سنینے آں۔ تسی ویڈیو نوں اینڈ تک ویکھنا۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پنجابی وسیب دے تمام حاضرین و ناظرین، اس وقت میں 76 5L دے اندر محترم بھائی ڈاکٹر عبدالغفور بھٹی صاحب دے کول بیٹھا ہویا۔ مینوں اک تکلیف ہوئی سی 6 مہینے پہلے، اک پھوڑا بنیا سی، جیہدا علاج کسے کول وی نہیں ہو سکیا سی سوائے آپریشن توں۔ اس وقت ڈاکٹر صاحب دے نال ساڈا رابطہ ہویا تے انہاں نے بغیر آپریشن توں میرا جناب اوہ علاج کیتا، بغیر تکلیف توں، بالکل تھوڑے جیہے سرمائے دے اندر۔ تے انہاں نے یعنی کہ بالکل میرا زخم بالکل ٹھیک ہو گیا۔ ایہہ ڈاکٹر عبدالغفور صاحب نیں 76، ایتھے کافی دنیا آندی جناب، پورے پنجاب توں لوگ آندے نیں ایتھے علاج کروان۔ یعنی کہ جیہڑے ہسپتالاں دے اندر لا علاج امراض ہوندے نیں نا، خصوصاً کوئی کسے دا زخم گل جاندا ہے، جسم گل جاندا ہے، ہڈی ٹٹ جاندی ہے، یا ہڈی ٹٹ جاوے تے ماس خراب ہو جاوے، ڈاکٹر کہن کہ لت کٹنی پوے گی، بانہہ کٹنی پوے گی، اوہ ڈاکٹر صاحب دے نال رابطہ کرو۔ انشاءاللہ العزیز اللہ دے فضل و کرم دے نال اوہ بغیر اس مصیبت تکلیف اٹھاون توں ہمیشہ واسطے زندگی واسطے اپنے اعضاء نوں انشاءاللہ بچان گے۔ محترم ڈاکٹر صاحب، تسی ساڈے واسطے مسیحا ہو جی۔ کوئی نہیں، کوئی نہیں، نہیں۔ بلکہ پورے عالم علاقے واسطے تسی مسیحا ہو جناب۔ بہت اچھے انسان نیں جی، شریف نیں اور بغیر یعنی کہ بہت خدمت کر رہے نیں۔ اچھا ڈاکٹر صاحب، اک چھوٹا جیہا سوال تہاڈے کول کرنا ہے۔ جی ہاں، قاری صاحب۔ ایہہ حکمت تساں کدوں دی شروع کیتی ہوئی ہے جی؟ ایہہ قاری صاحب، میں 1988 وچ امتحان پاس کیتا سی۔ جی۔ آپریشن تھیٹر اسسٹنٹ دا، ساہیوال سول ہسپتال۔ 1988 دے اندر؟ ہاں جی، 1988۔ جی ہاں، ماشاءاللہ۔ اس توں بعد حکمت فیر میں 2000 وچ پاس کر لئی سی۔ ماشاءاللہ۔ تے 35 سال توں اللہ دی مہربانی نال میرا تجربہ ہے۔ اس شعبے دے اندر؟ اس شعبے دے اندر ہاں۔ ماشاءاللہ۔ تے اس توں پہلے صبح میری ڈیوٹی ہوندی جی ساہیوال سول ہسپتال، آپریشن تھیٹر ٹیکنیشن کلاس the incharge ہاں جی۔ جی، جی، ماشاءاللہ۔ تے شام 3 وجے توں بعد میں اپنے ایتھے، میری پیدائش ہے، رہائش، اپنے گھر چ ہی بیٹھے ہاں، اپنا دواخانہ بنایا ہے الحمدللہ۔ اچھا ڈاکٹر صاحب، اسی کنی واری ایتھے آئے ہاں تے ایتھے تے بڑا جمِ غفیر ہوندا ہے لوکاں دا، بزرگ، عورتاں اتنیاں ہوندیاں جنہاں یعنی کہ نا پیر دھرن دی جگہ نہیں۔ اوہ وی اج اتوار ہے، چھٹی ہے تے میرا ٹائم تاں ہے 2 وجے توں بعد۔ جی ہاں، جی ہاں۔ لیکن خصوصاً تساں ساڈے واسطے ٹائم کڈھیا۔ ٹائم دتا سی، لیا سی، میں تاں بہت شکریہ، بہت شکریہ۔ نہیں، کوئی بات نہیں۔ اچھا ڈاکٹر صاحب، اک ہور وی گل پچھنی سی، ڈیلی کنے کو مریض، کنے وجے تک تسی، 3 وجے توں لے کے 4؟ میں جی شام 3 وجے بیٹھ جانا تے عشاء تک، سردیاں ہون، گرمیاں ہون، عشاء تک ذرا۔ عشاء دی، یعنی کہ 9 بجے تک، 9:30۔ مطلب عشاء، سردیاں گرمی جدوں وی ہووے۔ عشاء تک، ٹھیک ہے۔ 3 وجے بیٹھ جانا، 3 وجے توں عشاء تک۔ لو بھئی میرے دوستو، بھائیو، اگر کوئی وی بندہ اس مرض دے اندر مبتلا ہے، کسے دا زخم گل جاندا ہے، یعنی کہ جیہڑا بالکل لاہور تک یا کتھوں جلیا ہووے، گلیا ہووے، کٹیا پھٹیا ہووے، گن گلٹی، پھوڑا پرانا، کوئی زخم ہووے، اللہ دی مہربانی۔ جی ہاں، بالکل۔ ایہہ لوکیشن تسی نوٹ کر لو، 76 5L، چھتراں پلیاں مشہور نیں ذرا۔ ہاں جی، پل۔ ہاں، پلاں مشہور نیں۔ بونگا حیات روڈ، ساہیوال دے اندر ایہہ ڈاکٹر صاحب ڈیوٹی دے رہے نیں۔ تے اگر کوئی ساتھی آنا چاہوے تے جناب تسی آ سکدے ہو، اسی تہانوں انہاں the number وی دے دیاں گے انشاءاللہ۔